داد قبیلہ. یا رب محمد والے محمد حاضرین مجلس تے صغیرہ کبیرہ گناہ سارے والدین دے گناہ معاف فرما، سارے مرحومین دے گناہ معاف فرما، بانیان دے جتنے مرحومین اس دنیا دے ترگ اندر جا بلند فرما، ہر شریف دی عزت محفوظ فرما، ہر ازادار دی بیٹی دے نیک نصیب، سارے پردے والے وارث قائم دا جلد ظہور کر. اللہم صلی علی محمد و آل محمد. دعاواں دی قبولیت اور مجلس دی قبولیت واسطے باواز بلند صلوات. انشاءاللہ 28 شعبان کو بھائی اعلان کیتا ہے میں انشاءاللہ نوکری دے سکاں، 26 ماہ رمضان کو مفتی صاحب دے حوالے نال مجلس انہاں دے شاگرد دی نوکری دے سکاں، 22 نومبر کو پیر خدا حسین شاہ صاحب دی مجلس تے باحثیت بانی جڑے ذاکرین اکشن ہوئی انشاءاللہ نوکری پیش کرے سن. ایک سلوات پڑھو میں نوکری دا آغاز کروں. ماشاءاللہ لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. الحمد للہ چھوٹا ہوئے تدین باوی شالن
زخمی کنالی جیدے میں ڈک کھڑا پڑھا
من الشام جو آپ کے مندی ایک پنچ دی ہے کام ہے جڑا اچھی ہائے کر کر انہیں بی بی آدھی ہے تیرے پیو دا جاتا رہے ہم اتنی محبت ویکھن تے سننے زمین تے اسمان جتنا فرق ہے 1400 سال بعد اپنے دی زبانی سن کے دی اچھی ہائے کیتی میں حسین دی دی وعدہ کرے دی رتن تک جنت جنوے شاہ جب تک انہ عزدار دی میں معصوم شفاعت نہ کر سکتا بے بالن ماما نل حسین دی دھی قبلائن لے وکھرے ہو بیتا اٹھے آئے معصوم جھڑ پئی انہ دو جی دفعہ اٹھ بلا کے وقت معصوم سوار کر کے اٹھ اٹھائے وقت میری سین جھڑی گیا جلے تری دفعہ عمل درائے سنا تکوینا کول آ کے آدھے ہمر دیر پئی ہوں دیئے اسا کوفے پہنچنے حالات تیرے سامنے اگے کافی وقت ہو گیا مقتل چھڑیں دے پردے داراں نو جیویں بے بال ماما نال چڑھائیں یہ بھی تو چھوٹی ہے اینے ماں نال سوار کر این کمینے نہیں منی پسر شادی اس حسین دی دھی دے پیر جان والے علی رسیاں نال بدن جیویں لمبے سفر تے تاجر مسافر بیٹھا تے سامان بندے قد کربلا تو شام دے رستے دھلا ہوئے دھلا ہوئے چلن دے بنا 25 منٹ میں پڑھنا ہے کربلا تو شام دا سفر جیڑا بندہ دھی رکھ دے جگر تے ہاتھ رکھ کے ہائے چکریں بہانہ اٹھ داؤں دائی تے مرین دے حسین دی دھی نو آئے بھلا ہوئے اللہ تعالیٰ آوازاں ترہیم فرماوے بھلا ہوئے اجر ڈھیر ملن تا حسین دی دھی دے رکھ سارا تے اتنے اجر ملن جو قرآن دے ورک پھٹ گئے بے بال جتھیں کافلہ رکدا تے پانی ملیا بے بال اپنے حصے دا پانی پینے ہیں دیاں لے حسین دی دھی نئی پینے ویرا دے گرم زنجیران تے آکے اپنے حصے دا پانی ویڑ چھوڑیا سجاد 40 سال خون رنے قیدہ نبھا کے ولے ہیں تے کئی مرے کھا کے پوچھے ہیں قیدہ جیدی سکھ صدا کو کٹ لوے جدہ رہا ہو ونیوں کو اپنے قید زخم بھولوے نا تے کو کیوں نہیں بھول دے امام فرمائے میں قبر اچھ روشن میں معاشر اچھ روشن امام فرمایا بے دکھ برداشت ہونے دو نہیں برداشت ہونے ایک شام غریباں دا ایک شام دے بازار دا مرے کچھ آئے مولا شام غریباں دا دو فرمایا او وقت نہیں بھلدا جدہ بستر لٹید گیا میری پیشانی کھا کے کربلا دے آئی مہندی الہت ابائے چاہے دیے غیرت سلطان اکبال اکبر دا قاتل میرا داد لٹی بھی گیا دعا دو فرمایا بازار شام لکھا دا حجوم آئی ایک لکھ بندہ ڈھول وجاونا لائی 5 لکھ بے غیرت نچنا لائی 6,000 کمینی عورت پہ نچ دی آئی اس بھیڑی چسانو گزرنا پہ امام فرمائے میں رکو چم اگو را کوئی نہیں پچھو لوگ دھکے دین دین اس بھیڑے پتھرہ تے آگ دی بارش ہے میری چھوٹی بھیڑ میری ابا پکڑی ہے ادی سجاد امام وقتی حجتیں دعا منگ زمین پھٹ ونے تیری بھیڑ معصومہ مر ونے میں کہ معصومہ موت منگنا شرن حرام ہے ادی جے موت منگنا شرن حرام ہے وقت کمینے نو سفارش کر کنڈ تے مارے منہ تے نہ مارے ہن رخسار پھٹ گئے ہن میری رد جاری ہو اللہ تعالی بیٹھ اللہ تعالی آواز اپنے فرمائے زندان بہور الغمہ دی روایت عیسیٰ نبی دے دور دے عبادت خانے حشرات اللہ دے بشیر ہے انہا صلاح کیتی ہے جیڑیاں بچ گئیں سب بچھو ختم ہو ایسی کافلہ تطہیر دے پردے داران دا انہا زندان لے داخل ہوئی ہیں امت نہیں سنیاتا حشرات اللہ پہچان گئے انہا مقام چھوڑ دیتا ہے سختی ودھائی نے رومن تے پابندی لائی نے کھانے تے پابندی لائی نے رومن تے پابندی سبب تے حسین دی دھی بن دی آئی کریں دی آئی وین تے بی بیاں رون دی آئی میرا بابا مرہوم پڑھدا ہے کہ دین جو رنی ہے نا
تو کمی نے آ کے سجاد کی کن پہ 70 لکھی ہے بھائی چھوٹی جھولی جا بیٹھی ہے تے کو بے جرم کیوں مارے نے امام فرمائے تو سروں دے ہو اے میں کو مرے دے آدھی ہے جے میرے رومن دی وجہ نال مرے دن تو وقت میں نہ روسا جڑی سختی ایران دا عالم جڑا دے بے کھانا اتنا بھیجیندے ہیں جے ودیاں بیویاں کھاویں نہ تے بچے بوٹھے جے بچے کھاویں نہ تے وڈے پردہ دار پانی بھی اتنا جے بال پیویں نہ تے وڈیاں تسیاں جے وڈیاں بیویاں پیویں نہ تے بال تسے زندان دی بھوک اور پیاس دی وجہ نال آلی ہے اتنی نحیف ہو گئی ہے میری سین قیام نہیں کر سکدی بی بی واجب نماز ہی بہ کے پڑھنی شروع کر نادان نہیں اے دانا اس گھر دی چھوٹی بدول اے دے حکمت بھرے سوال فجر لے پچھیا ویر پکھی کینو اے بہن روزی دی تلاش جے لے اے ویلا ہوے آ تے پکھی ول دے ویکھیا ہن کین پوے نے آ کے وطن آ ویر کدائیں تے ساریاں قیدا چھوڑ سن کدائیں تے تیرا تو کلاسی میری رسیاں لاسے نہ سہی وطن وال ویسو سیدا کیا ہر کہیں ولنا ہے کہیں شاہ پہلا ہو گیا یہ دے دکھ بطول دال مشابہت رکھ دیں وہ 4 سال دی بڑھڑی ہے 4 سال دی بڑھڑی وہ کو دروازے تھے مرے انہیں وہ دے رکسار زخمی انہوں سارے راہ مارے انہیں یہ دے رکسار زخمی اسی موت منگی اسی موت منگی اس 4 سال دی عمر اچ بطول دے زخمی پاسے دا واسطہ دیکھ لو بس دعا منگی رو کے سسکیاں لے کے بیٹھی روندی آئی تیادی بیٹھی آئی اللہ مجل وفاتی میں تھک پیا میرے ساتھ ہوگا روندی سم گئی تے ستی ہے تے زخمی بابا لمن آئے کدی گھر ونجے نا لیٹ چھوٹا بچہ ستا ہوئے اکثر والدین کوئی نہ کوئی چیز بچیاں واسطے لے کے گھر آنے بس شوق ہوندے جگا کے دیمنا تا کتائیں گل کیتی جو 7 سال تک خیال ماں کرنا دے ماں تا راتی بستر بدلوے نہیں دودھ دینی ہیں بچے وصول کر دیں میں تا کو پیادا کدی کھانڈ دی کوئی چیز لیا میں بچے کو دے میں بند اکھی نل وصول کرے سی گلن کرے سی اکھا بند اسے جواب دے سی بابا آیا ہے لون زخمی بابا پجنے کربلا کشتہ دی چھاس بند کھینان رسیاں لے ہاتھ ودھا کے بابے دو تری تے جھن پئی فضا کے ہاں نہ لائے معصوما کربلا بابا کشتہ ویکھنے آئی سر سارا را سانگ تے ویدی نے آئی ادھیے دادی میں لازے دی مہمانا میں دعا منگ کے ستیاں ہونے میں کو بابا لمن آئے کو ایو جے وین کی تن حسین دی تھی جو پردادار رنے پردادار اندے رومن الطاہر دمشقی راوی ہے ادھے ایک کتا میری جھولی سر رکھ کے ستا ہوئے دیواراں جو حلیم آیا زلزلہ ایک ڈر کیوں کیا ہے ادھے طاہر زلزلہ نہیں ادھے تین آج دیواراں حل دیا جٹھی ہیں وہ جنہ رومن تنی پوری شام حل دیا ادھے کہیں دے رومن نام ادھے کو ایک رومی ایک سپاہی بولے ہے ادھے رومن دا سبب وہ چھوٹی قید دینے این سپاہی بھیجن امام کو دربار شرائے اس نے پوچھے اس کون رون دیئے جنہیں رومن نل شام مل دیئے سیدہ دے میری چھوٹی بھیڑ ادھے بھیڑ کو چپ کرا امام فرمائے جے میری بھیڑ دی خاموشی چاہنے تو وقت بابے دا سار دے میں امام بادا کرے دا وقت میری بھیڑ نہ روشی این سار منگائے کڑیاں لے ہتھا تے مظلوم دا کٹے ہویا سر شہید زندہ ہونے حسین دی اب کھلی پوتر دی چٹی ڈاڑی اکھیاں جو خون لب متحرے کوئن سجاد جوانی اچ داڑی چٹی بابا تیری داڑی بھی دبے موسمی سفید ہوئی آئی حسین دے لب متحرے کوئن فرمایا میں اکبر دی لاش گلیاں چاہی آئی جڑے دھیاں دے پیو یا بھیڑی دے بھیرا بیچی اور اتوار
صفے ماتم وچھایا اپنی بارگاہ وچ عبادت شمار فرما حاجی ناصر عباس نو صحت کلی عطا فرما انہاں دا ویڑا آباد فرما مال رزق وچ برکت پا لنگر نیاز پانی تک پیوائے دا ثواب انہاں دے مرحومین دی روح نو پہنچا دن دگنی رات چگنی ترقی عطا فرما بھائی بلال دے ڈرائیور دے مالک درجات بلند فرما اس علاقے دے مومنین دے جتنے مرحومین ہیں مالک درجات بلند فرما بھائی باقر دے بھائی یوسف دے چاچے جس بندے جتنا بھی نیاز اچ حصہ پائے مالک توفیقات اچ اضافہ فرما عزاداری نا دیا نسل اچ منتقل فرما ویڑا آباد فرما امام دے ظہور تک اس عزا خانے نو مالک آباد فرما ہاں اس ذکر دا صدقہ جتنے بھی مومن بیمار ہیں مالک شفا عطا فرما حاجی ناصر عباس بھائی باقر دے والدین نو مالک صحت عطا فرما سارے مفتی صاحب دی زندگی دراز فرما شاہ صاحب دے بھائی دے مالک درجات بلند فرما ہر شریف دی عزت محفوظ فرما ہر عزادار دی بے بھلو